والصلاة والسلام على سيد الأنبياء سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. پڑھیے الصلاۃ. معزز و محترم حاضرین، اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت، ذکر آل رسول کرنا اور ذکر اصحاب حضور کرنا عبادت ہے. اہل سنت دونوں اذکار بڑی محبت نال کرتے ہیں. دعاں گھراں دے ذکر کرن دا ایک پیمانہ یاد کر لو. آل دا ذکر کرو یا اصحاب دا ذکر کرو، رسول پاک تے اللہ پاک جویں دسیا ہے انہی کرو. جو طریقہ اہل سنت دا 1400 سال تو ان ہستیاں دے فضائل دے بارے ہے، اس طریقے دے مطابق کرو. تو ان مولوی اکثر پیر مولوی اس گل دے جھگڑا کرتے نظر آن دے بھئی فلانے صحابی دی شان وڈی ہے تے فلانے دی وڈی ہے. مولوی تو آنے انہاں دعاں گھراں دے عمل دی گل کردا نظر نہیں آوے گا، نہ مولوی تے نہ پیر.
آنج دے اہل بیت دے آئے تھے آنج دے صحابہ دے اس گل تے جھگڑا پورے پاکستان پائی بیٹھے اسن بڑا کیڑا ہے تے نکا کیڑا یہ نہ دسن گے عمل انہاں دے کیویں دیا ہے کیونکہ جھگڑا دسن اور یہ دسن بڑا نکا کیڑا ہے سواد بڑا آਉਂਦਾ انہیں تے جے دس کے بھوے عمل کرتے ہیں تو مڑ اونج دے کرنے پاؤنے عمل چونکہ کرنا کوئی نہیں ہے میں بندیاں نند ہی نہیں بندے عمل نہیں کرتے سارے تو پہنا پیر تے مولوی عمل نہیں کرتے یہ خود چونکہ عمل نہیں کرتے اس واسطے اس مسئلے امت نو الجھان گے جندے میں سن آپ کچھ نہ کرنا پوے بس ذہنی کشمکش رہے یہ کیوں نہ دستے کہ ابو بکر بھی نمازی آئے تو مولا علی بھی نمازی یہ کیوں نہ دستے کہ ابو بکر بھی سخی آئے تو مولا علی بھی سخی ہے ابو بکر بھی غازی آئے تو مولا علی بھی غازی ہے وہ بھی مجاہد آئے وہ بھی مجاہد آئے ایک کو رسول اللہ بیٹی لے گی ایک کو دیتی ہے بھائیا تسی انہاں دے فضائل وہ بیان کرتے ہو جنہاں دا ساتھو عمل ہونا ہی نہیں وہ انہاں دی شان دسو کھنجڑی سانوی کرنی چاہیے وہ آج کرتے ہیں تسی بھی آج کرو گل دیا دسن والی ہے نا بجے اہل بیت ہیں عمل کرتے ہیں لبا اونج کریے صحابہ آج کرتے ہیں لبا اونج یہ تے نیڑے ہی نہیں ہو اتھے کھلی پائی نے نکاح کیڑا ہے تے بڑا کیڑا ہے بھائی یہ دا انہاں کی فائدہ میرے تو کوئی نہیں قبر وچ پوچھنا آئے گا نہ تیرے تو پوچھنا ہے ساڈے عمل صحیح ہونے چاہیے جڑے ساتھ پوچھے جان میری گل نہیں سمجھ لگی عزیزو اور ساتھیوں یہی وجہ ہے کہ چونکہ اسی دستے ممبر تو اجدے ہاں تے قوم میں جھگڑے زیادہ نے عمل گھٹدا جا رہا ہے جھگڑے قوم میں زیادہ نے عمل قوم وچوں تو قوم نو جھگڑیاں وچ بھی پین والے وہی نے جڑے ممبر تے مصلی تے رہن والے اس واسطے ضرورت سمر دیے قوم نو ضرورت اس امر دیے کہ اسی انہاں وڈیاں ہستیاں دی زندگی دا عمل لوگاں دے سامنے پیش کریے عمل انہاں دی زندگی دا عمل آج دے بڑا بھائی ہوں دیکھو آپ حضرت علی نے مارے آئے پتھر سونا بنا کے ہوں ساتھ میں جوڑا ہے یہ نہیں کر سکتے یہ کرامت فضیلت حضرت علی نماز پڑھ دیا یہ اسی کر سکتے جیڑا عمل وہ کرتے ہیں اسی بھی کر سکتے ہیں سان پہلا وہ دسنا چاہیے وہ آج دے آئے میں پڑھو آج دے بھائیا جنہ دے نام لینے آسی اور جنہ دی اسی ذکر کرنے ایک امام نے انہاں دا نام ہے زین العابدین بھائی کی نام ہے زین عبادت کرنے والوں کی زینت اپنا نا آپ نہ رکھیا بندے انہاں نہ دیا ہے عبادت کرن والےاں دی زینت سر آپ کو سمجھ آ گیا سبحان اللہ برکت
حسین نے سجدے میں سر کٹایا. حضرت مولا حسن سرکار 25 باری کعبہ شریف دی پیدل آج کی. جیڑا بندہ پیسے ہوتے آج نہیں کرتا اس بندے نے کی بندہ پیسہ اللہ دیتا ہے. لیکن جہاں کو مال ہوگی اندر آج فرض ہو جاتی اور آج کرنا چاہیے. اتم الحج والعمرۃ للہ. حج تے عمرہ اللہ واسطے بندے اتنے فرض ہو جاتا ہے. فَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَىٰ فَاتَّقُونِ يَا أُولِي الْأَلْبَابِ. اللہ فرماتے ہیں پیسے کٹھے کرو نیت حج دی کر کے تے سب تو بہترین اکٹھ تقوی دا ہے. زیادہ راہ تقوی ہے. بھائی میری جان سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ اللہ فرماتے ہیں ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. اللہ ارشاد فرماتے ہیں ان الصفا والمروۃ من شعائر اللہ. اللہ فرماتے ہیں او ایمان والےو تواڈے اوتے اللہ نے حج فرض کر دیتی ہے. من حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف. حج اللہ فرماتا ہے تے عمرہ تواڈے واسطے فرض ہو. جس امام دا نام لیندے ہو نہ تے 25 باری کیتے اے عمل کرن والے. سنو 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 میرے مرشد حضرت علی پاک سرکار میرے حضور دے نال سفر دے عالم وچ ہے. سفر تو عالم سفر وچ سرکار نے حکم دیتا یا علی جی آقا فرمایا وہ کام کر کے آؤ. کسے کام ہے جی وہ کام تے سرکار ہوتے چلے گئے. حضور سواریاں روکیاں اور نماز دا حکم فرما. صحابہ پاک نے نماز حضور دے پیچھے حضور دی اقتدا وچ پڑھی. ساڈیاں ساری زندگی دیاں نمازاں ایک پاسے تے انہاں دی نبی پاک دے پیچھے پڑھی ہوئی ایک پاسے. تے جے نبی دے پیچھے پڑھن والےاں وی تو جنت نہیں جان دیو تے آ جڑے اسی انہاں میاں مگر پڑھنے آسا کیویں پار جانا میں سمجھا. بندیاں تے صحابہ جی کیویں آگا لگ جانا وہ جی انہاں دے اج دے فلانے کام ہے. میں کہتے ساڈے کام کونوں ڈنگے میں کہا جی ایسا میاڑیاں پیچھے پڑھ کے لنگ جانا ہے جنہ نبیاں دے سردار پیچھے پڑھیاں انہوں نہ رہ جانا ہے. کملیا نہ ہی ہوتیاں گلاں کیتا کر چھڑ. وہ سرکار جی نماز پڑھ کے بیٹھے سن کہ تو مولا علی وہ کام جی دے سرکار بھیجیا وہ کر کے آ گئے. عرض کیتی بھئی سرکار میں حاضر ہو گیا تے حضور فرمایا آ جا بیٹھ. وہ بیٹھے تے حضور اوویں سر رکھیا جوڑیے تے حضور سو. یہ بھی گھنے پیار دی نشانی ہے نا بندہ او دے سر گود وچ سر رکھ کے سو جائے جہدے نال ڈھیر پیار ہو گیا. تے جے خطرہ ہوے بھئی اس میں نظروں چورا کڈ کے مار لینا ہے تے بندے نیندر آؤندی. نیندر اون دی جوڑی وچ ہی آؤندی ہے جہدے نال ڈھیر پیار ہوے. بھائیا حضور نو تاریخ دیاں کتاباں تے حدیث دیاں پڑھ کے ڈٹھا ہے یا علی دی جھولی وچ نیندر آئی ہے یا ابو بکر دی جھولی وچ نیندر آئی ہے. جلدی سمجھ لڑی ہے کہ نہیں لڑی؟ گانی وانڈ سنیاں تو تے ہوندی ہی نہیں. ہاں جی اساں تے بالکل صاف ستھری گل کرنی ہے جڑی ہے سیدھی سمجھ. سنو حضور سو گئے یہ ویڑا ڈیگر دا آپ نے ڈیگر پڑھ لئی آئی تے مولا علی ہے جی ڈیگر دی نماز مڑران دی آئی. وہ سرکار دی نماز جد وہ سورج ہیٹھا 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 تے ادو سورج لو ویکھ ادو سرکار دے چہرے لو ویکھے تے مڑ اے ذہن وچ مولا علی تو بالے فتوے کی نو دے
باکو بندہ ایسا ایسی دنیا ہے جڑا آکھے با میرے کوڑ علم حضور تو باڑا ہے نا انج دا میں ان کو نہیں رشتہ سارے علمان دی حد حضور تے ہی تے حضور تو بعد مولا علی تے آپ نے فرمایا ہے میں علم دا شہر ہاں تے علیو دا دروازہ ہے لیکن حضرت علی سرکار نے فیصلہ کی دیتا ہے قضا ہندی ہوا مولا بہ جاؤ چلے بہ جاؤ پیسے آنے آؤ بہ جاؤ چلے بلاؤ بھائی آپ جڑے بندے بڑے گھرمالے ہو میں تقریر کرن دیو بڑی مہربانی ہے بندے تسی گھرمالے ہو پر میرے کو اگا ٹرن دیو عزیزان محترم مرشد علی سرکار سو گئے نبی پاک سرکار سو گئے حضور دا چہرہ علی پاک تک رہنے سورج غروب ہونے چلا گیا ہے مولا علی نے اٹھایا نہیں میرے آلہ دا فرما دینا مولا علی نے واری تیری نیند پر نواز وہ بھی اثر جو سب سے اعلیٰ خطر کی ہے قضا ہندی پئی ہووے نظر جینا قضا ہووے علی مشکل کشا بولے اثر جانے نبی جانے علی مشکل کشا بولے اثر جانے نبی جانے علی مشکل کشا بولے اثر جانے میرے پیارے عزیزوں میرے پاک نبی سرکار دی آنکھ اس ویلے کھلیے جدو سورج ڈوب گیا ہے اے سورج جڑا الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان اے سارے ستارے جتنے بھی آسمانہ دے سورج ہیں سب اللہ دی بارگاہ بھی سجدہ کرتا یسجدان اے سجدہ کرتا ہے مفسرین لکھ دیں 70,000 فرشتے سورج کو کھینچ دیں ہی لے جاندے تھوڑا تو بھی ہاں لے جاندے تھوڑا ہی لے ہوندے وہ اپنی ڈیوٹی تے لگے وہ لے گئے تے اے جا کے سجدہ ہوندہ ہے جس سرکار دی آنکھ کھلی علی پاک کو کچھ دینے بھی نماز پڑھ لئی یا رسول اللہ میری نماز اثر قضا ہو گئی ہے نماز اثر فرمایا علی تسی کی چاہتے ہو سرکار آپ دعا کرو سورج مڑ پیچھے آوے میں نماز ادا کر پہلے جملے چ بھی رمضے دوجے چ بھی نماز قضا ہو گئی ہے یہ مطلب ہے جس ویلے علی تے نبی کٹھے آئے اس ویلے کٹھیاں نائیاں پڑھی دیاں ہوندیاں اس ویلے منے منے پڑھی دیاں
جا کو بجی سان کوئی نہیں رج گئی پچھلی دل کر دے ساڈی اڑی کوئی نہیں ہاں جی سان بڑی فوج ہے ایک گھر آتا ہے ہاتھ چھڑ کے پڑھنی ہے ایک کندھے بن کے پڑھنی ہے ایک کندھے رلا کے پڑھنی ہے ایک کندھے بڑے بڑے پڑھنی ہے سان کٹی فوج بس جو ہونا ہی نہیں جھگڑے دی لوڑ سان کے اچھا مسیحتے ہی نہیں ہونا لائے آپ پہ موج لو میرے نبی پاک سرکار نے سورج نو اشارہ فرمایا ہے میرے اعلیٰ حضرت فرماتے ہیں سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو جا سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو جاگ اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی اندھے نجدی دیکھ رسول اللہ دی شان عزیزہ نے من میرے پاک علی نے ایک بھی نماز قضا نہیں فرمائی جے میں نوکر علی دا سچا میں نو اپنے مرشد طریقے تے نمازی ہونا چاہیے ہے میری جانے من گل نہیں سمجھ لگی کرنا اگر میں مرشد علی دا سچا نوکر میں مرشد علی دا غلام تو میں نے ایک گل یاد رکھنی پونی میرے تے تیرے مرشد کریم نے جہاد میں شرکت فرمائی تو پڑلی تے تیر لگا وہ جدو پڑلی تے تیر لگا ڈاکٹر حکیمہ بڑی کوشش کی تھی تیر سخت ہو گیا سی نیچ نکلتا بس زیادہ زور لاما کے ہڈی ٹوٹ جائے حضور دی بارگاہ میں گزیاں پیش ہوئی کہ سرکار اس طرح حضرت علی دا مسئلہ آپ نے فرمایا جدو علی نماز چویا وضو کڈیا کیونکہ خشیت الہی تو علی دا وجود اس ویلے نرم ہو گیا ہوندا وجود دل دے وچوں کڈ لیا پتہ ہی نہیں لگا عزیزاں نے من جدو اللہ والے اللہ دے سامنے کھڑے ہوندے نے جدو اللہ والے اللہ دے حضور حاضر ہوندے نے اس ویلے خشیت الہی دا انج غلبہ ہوندا ہے انہاں دے دل نرم ہو گئے ہوندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ نرمی آ جاتی ہے کہ اللہ کا قرآن سنا اور جدو بھی بندہ قرآن سماعت کرے انہیں عجیب جہاں سکون محسوس ہو حالانکہ انہیں سمجھ کوئی نہیں ہوتی میں ترجمہ کی لیکن سواد بڑھ بھی ہوتا ہے ہاں ہی کمال بس سمجھ آوے تو سواد آوے تو اور گل ہے کہ بس سمجھ نہ آوے صرف سن کے سواد آ جائے یہ تو مطلب ہے کوئی لفظاں میں روحانیت اور نورانی تاثیر ایسی ہے بس سمجھ نہ بھی آوے پیدا مطلب کی یہ سواد بڑھ بھی ہوتا رہا واہ بھائی واہ ایک یہ اللہ دے قرآن دا اعجاز ہے جدو سویرے اٹھ لے ہو اپنے گھراں وچ قرآن پڑھیا جدو سویرے اٹھ لے ہو حویلیاں اٹھ لے ہو تاں یا گھر اٹھ لے ہو جتھے اٹھ لے اٹھ کے قرآن پڑھیا میں اکثر جٹاں نوں ویکھیا ہے انہاں حویلیاں وچ نہ جتھوں مچی نکلدیاں بڑھدیاں نہیں اوتھے اوتھے قرآن رکھیا ہوندا ہے بھئی تے ہٹوں لگدیاں راہ برکت بھائی انج نہیں ہوندی برکت قرآن کھول کے حویلی دے چھت تے بیٹھ کے یا بیڑے وچ بیٹھ کے پاک تھاں تے پڑھتے برکت ہو بھی
اگر برکت لینی ہے تو کھولو. میرا اللہ قرآن فرما دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ. اللہ فرما دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خسارا. ایک صحابی تھی وہ بھی ذمہ دار قسم کا جٹ دیا گیا. صحابی رسول صلی اللہ علیہ وسلم حضور کو آئے تھے کرتے میں سوڑیا میں آج میرے ایک بڑا عجیب معاملہ میں حضور فرمایا کی بیکھی اسے کہا جی میں اپنے گھر پہ قرآن پڑھتا نار میرا گھوڑا بچا جس لئے میں قرآن پڑھتا میرا گھوڑا تراندہ گھوڑ میں چپ کر جانا چپ کر جانا آرام نال ہو جانا میں گھوڑ پڑھنا تو گھوڑ تراندہ. حضور مسکرا کے فرمایا جس لئے قرآن پڑھنا ہے فرشتے رحمت دے ہوتے ہیں وہ گھوڑے میں دس لیا جس کو ڈلتا جس لئے تو تلاوت بند کرنا ہے اس لئے فرشتے ہونا رک جاندے ہیں تو بھی صحیح ہو جاتی ہے. زیادہ ڈرن کی ضرورت نہیں جتھے قرآن پڑھی ہوئے اتھے رحمت دے فرشتے نازل ہوتے. ایک دو چار تویز چاہ لے آتے تھے ایک دو چار چاہ لے آتے تھے. ایک تویز سے نہ پیر کھلوتے تھے نہ مرید کھلوتے ککڑیاں دیا دانیاں دا بنے دے مالین دوڑی دے نڑا بنے دے کرے آلی مسیدیاں کرو نڑا بنے دے بھئی کوئی تویز آنے بھی تھا بناؤ مہربان. اصل تویز تو اٹھے گھار ہے جدہ نا اللہ دا قرآن ان کھول اے وہی بندہ جہاں دوائی لا کے گھر دری ہوئی ہے تو لئندہ نہیں دیاندہ میں گلنوں نہیں دے پر گل لیں تے تاں جو دی چمچی لیں تے میری گل نہیں سمجھ لگی کہ نہ لگی بھائی بھائیا تو گلنا تاں ہے جڑی دوائی گھر رکھی آؤ دے جو کو چمچی لینا نہ گولی لینا ہے نہ سیرپ لینا ہے دھیان نہ کوئی ڈاکٹر دی دوائی میں نفع نہیں کوئی دن دی نفع تاں دے ویجے لمیں تے تو سا قرآن گھر رکھے ہیں بند کر چھٹے ہے شفا تاں ہونی ہے جدو کھول نہیں تے قرآن کی شفا ہے میں نہیں آتا کیسے حکیم نہیں آکھیا قرآن شفا ہے قرآن والے آکھیا جائے قرآن گھلے آئے. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. حضور دے صحابہ سفر تو ایک جگہ تو نہ پڑاؤ کیتا اس قبیلے دے سردار تکلیف آگئی جانور لڑیا یاد دھواں لڑیا کے صحابہ انہوں بڑی شدید درد ایک صحابی آکھیا میں انتام میں ہوتا ہے میں کرنا پر میں اتنیاں پیٹ بکریاں لینیاں انہاں کہا یار میری درد گلا تو بکریاں لے انہاں دم پڑیا وہ بندہ والا سرکار کو آئے تو انہاں کہا بھائی نرات نہ لاویا جی حضور کو پوچھ لو بھائی صحیح ہے کرم والے بندے ہیں انہاں کہا بھائی سرکار کو پوچھ لو بھائی بکریاں لینیاں جائز ہیں جڑیاں سی لے آئے سرکار فرمایا پڑھیا کی ہے انہوں نے دسیا جی قرآن دی فلانی آیتاں پڑھی وہ آیتاں بھی لکھی ہیں نہ کسی وہ نہیں نہ دستے سارے نہ پڑھن لگتے ہر بندہ نہ کہ بھی دیر سارے جٹ کام پہ لگ گئے نے جٹ کام کرنے لگ پہ بڑا سی بھائی تے ہو جاتے دم بھی تسی کرنا ہے تو بھائی سان چاہتے ہو جی ایسی وہ کرتے رہنے ہیں تسی دم کر لیا کرو چھاٹے کو جو دم بھی نہ ران اللہ چلو بھائی جی میں دل لے وہ جناب اللہ سرکار نے انہوں نے اس عمل کو جائز کرا دیا فرمایا ٹھیک ہے تساں جو اندے اجرت لئی ہے نا دم تے وہ ٹھیک میں نے بھی حصہ دے انہوں سرکار نے بکری
سن سیدھا اندر کیوں نہیں بڑھن دے گل دی سمجھ آئی مطلب ماں تہاڈا عملہ نہیں چنگا اسی کو چپ کر رہے ہیں پاکیاں کاٹے نے جویں آندے نے ٹھیک ہے پوڑی ساڈی گزارا کر آپ یقین فرماؤ لوگ ساڈے جڑے ساڈے کلچر دے لوگ یہ سپلن دے آتی نا انہاں لین تروڑیاں سواد آਉਂਦਾ ہے لین وچ لگیاں سواد نہیں آਉਂਦਾ اسی لین تروڑن دے آتی سن لین لگی ہوئے نا سن بنیا سواد بڑا ہوتا ویکھے لین بن کے آیا سن یہ مطلب ہے یہ نا عادت بن گئی سارے ان کو سب میں اندر فون کر دی سنیا تا بھی بات ہے حاجی ارشاد کو فون کراؤ سن بات آیا تیرا کو پیرا نہ لو آئے تو نہ سن اندر سب سن گھنٹہ ہو گیا بات اس گل واسطے بھی سفارش کی لوڑ ہے عزیزوں تو بات دور نکلنے بھی عرض ہے کہ شفا قرآن قرآن گھراں دے اندر پڑھیا کرو قرآن دی تلاوت کریا کرو گھراں وچ قرآن دی تلاوت دی عادت پاؤ میں خود دیکھیا جس ویلے آپ موبائل تے ٹی وی نہ ہے مطلب جس ویلے ساڈے پنڈ وچ پہلا ٹی وی آیا مینوں اس ویلے دا پتہ ہے سوچ اس تو پہلا ٹی وی ہاں وہ جس ویلے وہ دور آ نا اسی مسجد قرآن پاک پڑھن جاندے ہیں سویرے تے گلی دے وچوں لنگنا تے گرمیاں دے موسم وچ چھتاں اُتے پائیاں تے بندیاں بیٹھ کے قرآن پیا پڑھدے ہونا تے گلی وچ آواز فلانا بندہ اس ویلے سدیا منزل پیا کردا ساڈے منزل پیا کردا ہے منزل پیا کردا باجی جدوں دے آ موبائل آیا منزل بھی گئے وہ پڑھن والے بابے بھی گئے وہ ہر شہر رخصت ہو گئی ہے دنیا عجیب ماحول ڈھل گئی تاں ہی بیماریاں بھی بد گئی پریشانیاں بھی بد گئی رزق ڈھیر ہے بیماریاں تے پریشانیاں چھڑدیاں ہی نہیں پیا کیونکہ اساں وہ راہ جڑا ساڈے دین دا راہ وہ چھڈ کے جدید آرٹیفیشل دنیا وچ اپنے آپ کو داخل کر لیا آؤ میرے عزیزو میں آپ نو گل سناواں اللہ اکبر میرے سنگیوں میرے درویشوں آؤ بات سنو تے یاد کر لو سن دے پے ہو میرے پاک علی سرکار قدر سونیا میں نماز ادا کرنی ہے اگر میرے نبی دعا کر دے اللہ معافیاں دے دنیا لیکن مرسانو بہانہ مل لینا یہ علی دیاں معاف ہو سکدیاں نے کوئی حکتی ملنگاں دی بھی معاف ہو جائے گی مرشد علی نے پڑھ کے دسے آئے نہ ساڑیاں معاف نے نہ تو انو معافیاں ملنیاں نے اسی پڑھنے پیا ادا کرنے پیا پیچھے آنا لے ہوئے تو آٹے واسطے بھی ایڈی ضروری نے جیڑا آندہ ہے میں مولا علی دا غلامہ وہ شرح اس بات تے غور کر لبے کہ مولا علی سرکار نمازی سرکار کعبہ شریف مرشد علی پاک دی ولادت ہوئی ہے کعبہ بھی گھر اللہ دے کعبہ گھر اللہ دا مسجد مولا علی دی شہادت ہوئی ہے وہ بھی گھر اللہ اگر میں انجا کا تے بالکل ٹھیک ہوئے گا علی دی زندگی شروع بھی اللہ دے گھر تو ہوئی ہے علی دی ظاہری زندگی دا اختتام بھی اللہ دے گھر ہویا ہے جیڑے بندے مسیح تو ڈرتے نے تے آندے نے سی مولا علی بڑا منن والے وہ بندے مولا علی نال کی تعلق بنائی بیٹھے نے ساڈی تے سمجھ جے نہیں مولا علی نے ساری زندگی اگ نہیں سیکھی مولا علی نے ماج پاڑ کے ساری زندگی اگ مولا علی سرکار گرمیاں وچ
کیتی ہے علی نہ تین سردی لگے دی تے نہ تین گرمی لگے میں نے نہ سردی لگ دی ہے تے نہ گرمی لگ دی ہے باجی جی نو سردی لگنی نہیں اس ماج سیکڑا کیا یہ کھڑے کی نہیں سنت ہے توجہ کیتی ہے کہ یہ پتہ نہیں کی نہیں سنت ہے جڑا باجری بالی بیٹھے کوئی لڑنا نہیں چاہیے دا بھی اپنی دنیا دسنا چاہیے کہ باجی یہ مولا علی دی سنت نہیں اے میرے نبی پاک سرکار دی سنت نہیں ہے مولا علی دی سنت نہیں مولا علی سرکار مسجد وچ بیٹھے نے مولا علی سرکار کعبے وچ بیٹھے نے مولا علی سرکار مدینہ شریف دی مسجد وچ بیٹھے نے مولا علی کوفہ دے منبر تے بیٹھ کے جمعے پڑھائے نے مولا علی نے کوفے دی مسجد دے مصلی تے کھلو کے نمازاں پڑھائیاں نہیں امامت کروائی سر میری گل نہیں سمجھ آئی ہے کہ نہیں نمازاں پڑھائیاں نے جمعے پڑھائے نے ہن باجی بندیاں دے جمعہ ہے ہی کوئی نہیں میری تے سمجھ چ نہیں آਉਂਦਾ بھی وہ جڑے پڑھاندے رہے نے انہاں سانے کیوں نہیں دسیا بنا پڑھیا ہے ہن صرف ساڈے تائی ہے بعد وچ کوئی پیارے عزیزو پیارے ساتھیو میرا اللہ قرآن فرماتا ہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا إلى ذکر اللہ وذروا البیع فرمایا ایمان والے اور جدو جمعے دی بات ہو جائے ادو اللہ دا ذکر البجو فاسعوا إلى ذکر اللہ وذروا البیع بزنس کاروبار سارا چھاڑ دے اللہ حکم دیتا ہے جدو اذان ہو جائے اس کے بعد بزنس کرنا جائز وذروا البیع خرید و فروخت لین دین بزنس کاروبار بند کر جڑا اس کو بات کرے علماء فرماتے ہیں کمائی حرام ہے وہ کمائی حرام کیونکہ وہ اس نے حکم نہیں منیا حکم ہوا بازار البیع ہن نہیں بیچنا خریدنا چھڑ دیو چھڑیا نہیں پھر بچے بیٹا بیٹھ دوبارہ سنو حکم یہ ہے فاسعوا الى ذکر اللہ وذروا البیع خرید و فروخت ترک کر دیو اور جمعے کی طرف دوڑو بلکہ دوڑو فاسعوا دوڑو ہولی ٹرن دا حکم بھی نہیں پیا دینا سمجھنا چاہیے نا بھئی یہ کڈا ڈاڈا حکم ہے یہ بھی نہیں آتا آرام نہ ٹرن فرمایا فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم تواڈے واسطے بھلائی دے وچ توجہ ہوئی آؤ میرے عزیزو اللہ دا قرآن سنو بھائی آ جمعے کا ٹائم ہوتا ہے تو گاہ جاندے نے اس گل نہیں سمجھ نہیں میں کیوں گاہ شیطان کر لینا تیری ازمائش ہو رہی ہے اللہ فرمانے وَإِذَا رَأَوْا تِجَارَةً وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا قُلْ مَا من التجارة والله خير الرازقين اللہ فرماتا ہے بندہ ہے جنہیں گاہک دے جائے نا یا فائدہ دے جائے یا کہ
दस तुसी गाहकां बजदे हो जे मेरे हल आ जाओ तो जिहड़ा तुहानूं मैं देना है उहदे नालों ऐ चंगा। और फिर एक पिछले साल एक और आए थे फरमाया फइज़ा क़ुदियत अस्सलात फंतशिरू फिल अर्दि वब्तगू मिन फज़लिल्लाह वज़कुरुल्लाह कसीरन लअल्लकुम तुफ़्लिहून। मैं हाँ जदों नमाज पढ़ लो मुड़ दुनिया ते फैल जाओ ते रिज़्क़ तलाश करो मैं तुहानूं भूख घाटा तुहाडा राण नहीं देंदा पूरा कर छड्डदा। लेकिन भाई साहब बंदा मंदा कुछ साडे जेड़े किसी को ला के वेख लो नजाज बना छड़ना यार मौलवियां को बंदा नमाज ते क्यों नहीं लगती पूरा साल असी भी मांग दे के बह रहे हैं बाबू जेड़े आ गए बंदे दावत देना चाह का कप पीना दो चार दिहाड़े में बहना चाहिए हर मसीते आवे अज ये चाह किसी दे चमका है मजी वाला एक दे थर्मोस ले आवे एक दे पूजा ले आवे यार आज सीते बड़ा स्वाद है नमाज पढ़िए तो पीछे चाह भी टींदी है। हाँ बाबा फरीदुद्दीन मसूद के जय शंकर रहमतुल्लाह अलैह ने मां एवें ही लाया नमाज उन्हें आख्या नमाज पढ़िए तो शक्कर टींदी वो नमाज ते लाके सन सरकार फरमाते मैं नमाज ते मेरी मां में नहीं जलाया मतलब ये असली अगर ये कुछ बंदे दावत देइए रग़बत दिलाइए भी यार मसीह लाव्या करो ये मस्जिद बड़ा सोहनी थां है ते इत्थे बड़ी मोहब्बत है प्यार अज रात ते बैठ के ठाठ बने दे वो मसीह ही बना लिया हुण ये असली आज बड़ा अजीब निकल गया है हुजूर ते हज़रत साहबा कराम दे दौर विच मस्जिद दे नाल विच उन्हां जगह बनाई है जिथे बैठ के गपशप लेंदे हैं साहबा कराम दे दौर विच मस्जिद विच एक कोना रखिया गपशप करना नमाज पढ़ के उत्थे बैठ जाते मैं क्या अपनी गपशप भी लाते हैं बहुत टाइम हो जाना तो उत्थे उठना तो नमाज चा हुण भाई जेड़ा बंदा है मसीह को निकल जाए ठंडे पानी नाल वज़ू करके उत्थे बैठा होवे पंगीठी तपी होवे ते घा के पिया होवे उत्थों केड़ा उठ के मुड़ ठंडे पानी नाल वज़ू कर मसीह वो दिन भाई यार अल्लाह मोला ठंड लगदी है शुरू कर रहे इससे प्यारे दोस्तों प्यारे अजीजों तो दावत विच भी बड़ा असर होता है दावत देना याद करना लोगों को आनंद आ रहा आओ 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 बंदियां दावत दिता करो हाजी साहब बंदियां दावत दिता करो कि भाग्या होए जेड़ा बासर बंदा होवे दूजियां नाल आखे तो लग जाए दावत दिया करो लोगों के आओ जी पढ़ो जी आओ जी पढ़ो इंशाअल्लाह आसान होगा मेरी बात को सारा समझ रहे हो ना अल्लाह आपको बरकत दे। हाँ जी तो इस जेड़ा पढ़े उन दुनिया रखना चाहिए वन फसको बाहली को आप भी दो दस बचो ते अपने अलग ध्यान आज नहीं एक किसी नहीं कराया मेरा छोर नमाज पढ़ खंड काम कर मेरा छोर नमाज पढ़ नहीं जाता अच्छा ये क्यों नहीं करे वजह वो लै गए पुत्र आखने ने बाद दाम करा के लेंदा छोरा खंड खाता उस पूछना पापा किस उस आखना नमाज तू नमाजी हो उस आखना बात गलती समझ आई कि ना
بابا کھانڈا دوار کر چھوٹی کبھی لیا ایسا ہے کہ ماحول سارا اپسیٹ ہو اتران تے پیوان کسی ویکھیا اسی بابا لڑتا پہ کسی ناج تک تساں اس گل تو لڑ دیا نہ ویکھیا اسی با میرا چھوڑ نماز نہیں پڑھتا آج یہ تو اپنے گھروں کاٹ چھڑیا میں نکل جا تو میرے گھروں نکل نماز نہیں پڑھا کسی نے اس کو لڑ دیا نہیں کھائے میں بھی نہیں نکل حالانکہ لڑنا نہیں تھا نکل میرے گھروں نماز نہیں پڑھا میرے گھر میں رہنا نہیں نماز نہیں یہ دین آتا ہے شدت کرو بچے آتے نماز واسطہ شدت کرو یہ تو 12 سالہ دے ہو جاننا سختی کر کے بھی انہاں نماز پڑھاؤ میں سویرے گیا گھر میں گھر پہ دس دیا پہ توڑا صاحب زیادہ نکا 12 سالہ دا ہو گیا ہے تو انہوں نے نماز بھی سختی کر تو میرے دل میں سویر دی گل بیٹھی کہ بھئی جدو 12 سال دے ہو جان پھر انہوں نے چاہیے تھی باجی پوچھو مرشد علی سرکار کی قضا کو عزیزان من میرے پاک نبی سرکار تیرے تے میرے کملی والے آقا رات نو کھڑے ہوندے آئے ساری رات کھلوتیاں لنگ جاندی آئی حتی تورمت قدماؤ سرکار دے پیر مبارک سج جاندے ہیں کھلو کھلو اما جی عائشہ فرمانا یا رسول اللہ آپ اتنی مشقت کیوں کرتے اللہ تو اڈے سر کے اگلے پچھلے بندیاں چھڑ دینا ہے اسی اتنی مشقت کیوں کر دے ہو آپ فرما دینا عائشہ افلا اکون عبدا شکورا کہ میرے صدقے اللہ دوتیاں بھی چھڑ دینا ہے تو ان دیتے میں شکر نہ کرا اللہ میرا پاک نبی کھڑا ہوئے تے ساری رات کلوتیاں لنگ جائے تے اللہ فرمائے یا ایوہ المزمل یا ایوہ المزمل قم اللیل الا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتیلا اللہ دے نبی نے اپنے امت تے بندیاں نے سب تو زیادہ جس گل دا آرڈر کیتا ہے وہ نماز توجہ ہو گئی میں موضوع صاحب کو بیٹھا تھا اگر تری تقریرہ بڑیاں بندے دھیان لڑ سن دن سے بڑا مشہور ہوئی ہے نماز دی تبلیغ کیتا کر وہ سے کہ جی آپ جو کرتے رہنے ہیں نہ ہوں دیتے سبحان اللہ ہم دیتے نہ پیسے دیتے تبلیغ کرنے تو میں کر چھڑ تو اڈیا کھڑتے پر میں بھوکیاں مارنا ہے میں کیوں ہو سکیا تبلیغ نماز دی کریے نا تو اسے ریٹھا کر دے جائے نا زبان اللہ دیتے نا پیسے دیتے تیا جاٹا ادلے ادلے دو پڑھ کے شیر پڑھیے تو زبان اللہ بھی بڑی آن دیتے پیسے بھی دین دیتے سان بھوکیا نہ مارو اپنی تبلیغ آپ کرو گل نہیں سمجھ آئی بھائی جی تسی چلو پیسے تے مڈنان دیا کرو مولویان بجی سلے نماز دی گل کرو سبحان اللہ دے تسی بھی آگ چھڑیا کرو سکی جوئے عزیزوں اور ساتھی آپ سارے بھائی نماز مولویان نماز دی تبلیغ دا اجر اللہ دینا ہے بندیاں کی دے اجر تے اللہ دی بارگاہ چھوڑے تو اللہ تعالی دین بابا خادم رجوی آن دیا دین ادار رکھ دئی جیڑا دین دی نوکری کر لے دین ان رنگ لا چھا میرے نبی پاک دی شہدادی سیدہ زہرہ پاک عشاء پڑھ کے سجدے میں سر رکھ دے آئے فجر دی اذان ہو جاندی آئی ایک سجدہ ختم نہ ہوندہ
سی کہ انہوں نے مننا ہے خاتون جنت ساڑیاں بچیاں انہوں دی سیرت سمجھاؤ بچیاں حسن حسین سرکار دی سیرت سمجھاؤ انہوں دا اصل رنگ تے انہوں دی محبت اللہ تعالیٰ سانوی دے اتے عمل کرنا لا بنائے وما علینا الا البلاغ بسم اللہ الرحمن یا اللہ اے آصف علی جڑے نقش بندی صاحب نے انہاں اے محفل کرائیے انہاں نے دا اجر عطا حضرت کربلا مولا علی سرکار دی بارگاہ وچ علی جناب وچ اس دا نظرانہ عقیدت قبول فرما اور حضور سرکار دی بارگاہ وچ اور جتنے مومنین مومنات فوت شدگان نے انہاں سارے وصال ثواب بخشے سب بھائیاں دے اپنا فضل اپنا کرم اپنی رحمت اپنی عنایت نازل بستی پوری پنڈ تے اپنی رحمت صلی اللہ